بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تسی دیکھ رہے ہیں میرا پروگرام چار چفیرے شمائلہ نیاز دے نال اور میں ہاں شمائلہ نیاز۔ جناب والا، آخرکار جیہڑی بلی تھیلے وچ پھسی پئی سی نا، اوہ نکل کے آ گئی ہے۔ کالعدم کمیٹی دا اشتعال انگیز ایجنڈا جیہڑا ہے، اوہ ہر لنگھدے دن دے نال نال مزید نکھر کے سامنے آندا پیا۔ آزاد کشمیر دی پرامن اور خوبصورت وادیاں دے وچ زہر گھولن والی اک گہری سازش اک واری پھر بے نقاب ہو گئی ہے۔ امن و امان دی آڑ دے وچ چھپیا ہویا ایہہ تشدد دا بھیانک چہرہ جیہڑا ہیگا، اوہ ساریاں دے سامنے آ گیا۔ راولاکوٹ توں لے کے میرپور تک بدامنی دا جیہڑا طوفان آ نا، اوہ کھڑا کرن دی پوری پوری کوشش کیتی گئی ہے۔ اور ایہہ کوئی اتفاق نہیں سی، ایہہ بالکل اک طے شدہ اور خونریز منصوبے دا حصہ سی۔ کالعدم جوائنٹ ایکشن کمیٹی دا اصلی روپ جیہڑا ہے، اوہ کسے اک بندے نے نہیں، بلکہ پوری دنیا دیکھ چکی ہے کہ ایہہ جیہڑی بلی ہے نا، ایہہ ہن باہر آئی ہے۔ کی حقوق دے ناں دے اُتے شروع ہون والی کوئی تحریک اس حد تک تشدد کردی ہے؟ کی پرامن مظاہرین جدید خودکار ہتھیاراں دے نال سڑکاں دے اُتے نکلدے؟ ایہہ تلخ سوالات نیں جو کہ ہر کشمیری اج پچھدا پیا۔ کشمیری عوام دی تاریخی جدوجہد جیہڑی ہیگی آ آزادی دے اُتے، اوہدے اُتے کالعدم کمیٹی نے گہرا وار کر دتا ہے۔ بھارتی غاصبانہ قبضے دے خلاف کشمیریاں نے دہائیاں تک عظیم قربانیاں دتیاں نیں، لیکن اس کالعدم کمیٹی دے آفیشل ایکس ہینڈل توں مودی دی جیہڑی زبان ہے نا، اوہ بولی جا رہی ہے۔ انج لگدا جیویں مودی جیہڑا نا اوہ گل بات کردا پیا، ایداں لگدا جیویں مودی لکھ لکھ کے ٹویٹ کردا پیا۔ ایہہ کشمیریاں دے زخماں دے اُتے نم جیہڑا نا اوہ چھڑکن دے مترادف چیز ہے۔ کشمیریاں دے محسن اور عظیم ہیرو سردار ابراہیم اور سردار قیوم نوں غدار قرار دتا جا رہیا ہے۔ مطلب، ایہہ مینوں ایہہ دسو، ایہہ کیہنوں خوش کرن دی کوشش کیتی جا رہی ہے؟ کی ایہہ ایداں حقوق حاصل ہوندے؟ تقسیم ہند دی مخالفت کیتی گئی اور اکھنڈ بھارت دا زہریلا نعرہ لایا جا رہیا ہے۔ ایہہ بیانیہ آخر آیا کتھوں ہے؟ ایہہ کیہدا ہے؟ ایہہ کیہدی زبان جیہڑی نا بولی جا رہی ہے؟ ایہہ لگدا ہے کہ جیویں نئی دہلی دی جیہڑی نا اوہ زبان بولی جا رہی ہے۔ ایہہ اوہی سوچ ہے جو کہ کشمیریاں دی جدوجہد نوں ختم کرنا چاہندی ہے۔ عوامی حقوق دا ناں لے کے دشمن دے بیانیے نوں مزید اگے ودھایا جا رہیا ہے۔ عوامی ایکشن کمیٹی دے اس رویے نے کشمیریاں دے دل جیہڑے نیں اوہ بالکل چھلنی کر دتے نیں اور ایہہ مکروہ چہرہ اور اصل مقصد ہن بالکل سامنے آ گیا۔ کالعدم کمیٹی ہمیشہ آپدے غیر مسلح ہون دا دعویٰ کردی رہی ہے کہ بھئی ساڈے کول تاں کوئی ہتھیار نہیں ہیگا، لیکن سارے نام نہاد جیہڑے دعوے نیں نا، اوہناں دا جیہڑا پول ہے نا، اوہ سارا راولاکوٹ دے وچ کھل گیا۔ قانون نافذ کرن والے اداریاں نے شرپسند محمد عابد نوں گرفتار کیتا اور اس گرفتاری توں بعد جو انکشافات سامنے آئے ہیں، اوہناں نے ہر شخص نوں حیران و پریشان کر دتا ہے۔ گرفتار ایہہ شرپسند محمد عابد نے اعتراف کیتا ہے کہ اوہ کمیٹی دے مسلح گروپ توں تعلق رکھدا ہے اور اوہنے ایہہ وی دسیا کہ اوہ رات دے نھیرے دے وچ آپدے 10 توں 15 مسلح ساتھیاں دے نال ہی اس جگہ تے موجود سی اور ایہناں شرپسنداں نے رینجرز دے جواناں دے اُتے بالکل اندھا دھند فائرنگ کیتی ہے۔ اس فائرنگ دے کر کے رینجرز دے چار توں پنج اہلکار جیہڑے نیں اوہ شدید زخمی ہوئے۔ اور سب توں زیادہ خوفناک انکشاف پتہ کی سی؟ اوہ ایہہ سی کہ محمد عابد کوئی عام مقامی شہری نہیں ہے۔ ایہنوں تقریباً 2 ہفتے پہلے باہر دے ملکوں خاص طور تے اُتے ایتھے لے کے آیا ہے۔ اور اوہ اک تربیت یافتہ سنائپر ہیگا۔ اوہدا مقصد کی ہے؟ اوہدا مقصد صرف اور صرف نشانہ بنھ کے تے قتل کرنا ہے۔ اور ہجوم دی آڑ دے وچ پیشہ ور اور تربیت یافتہ قاتل موجود ہیگے نیں۔ عابد دا اعتراف ہے، اس گل دا ثبوت ہے ایہہ چیز کہ کالعدم کمیٹی دے 100 توں 150 مسلح شرپسند ہجے وی مختلف جگہ دے اُتے جیہڑے نیں نا، اوہ خطرناک ہتھیار لے کے بیٹھے نیں۔ کالعدم کمیٹی دی شرپسندی دے مختلف جیہڑے ویڈیوز نیں، اوہ وی سامنے آ چکے آ اور ساریاں نوں پتہ ہے، اوہ ویڈیوز دیکھیاں وی گئیاں نیں۔ اور ویڈیو شواہد اور گرفتاریاں، اوہناں نے ساری سچائی دنیا دے سامنے رکھی ہے۔ ویڈیوز دے مطابق شرپسند جدید اور مہلک ترین ہتھیاراں نال بالکل مسلح سی اور لیس سی۔ قانون نافذ کرن والے اداریاں نے کارروائی دے دوران اک ہور مسلح کارندے، جیہدا ناں زہیب خالد دسیا جا رہیا، اوہنوں گرفتار کیتا ہے۔ اور اس گرفتاری توں سیکیورٹی ذرائع دے خدشات، اوہ وی جیہڑے ڈھکے چھپے سی، اوہ سچ ثابت ہو گئے۔ زہیب خالد دے قبضے توں امریکی ساختہ جدید M4 rifle برآمد ہوئی ہے۔ ایہہ جیہڑی ہے نا، اوہ کوئی عام ہتھیار نہیں ہیگا۔ ایہہ اوہ ہتھیار ہے جو عام شہریاں یا مظاہرین دے کولے نہیں ہوندا۔ ایہہ مہلک خطرناک ہتھیار ایتھے تک پہنچیا کداں؟ اور ایہناں نوں مالی اور نظامی معاونت کون دیندا پیا؟ گرفتار زوہیب خالد نے جو انکشاف کیتا اے، بندہ کہندا یار میں دل ای پھڑ لواں آپدا ایتھے، ایہہ کی چلدا پیا؟ اوہنے دسیا کہ کالعدم ایکشن کمیٹی دے سرغنہ نے اک گھنونا انعام مقرر کیتا اے، پیسے لائے جا رہے نیں اور سیکیورٹی فورسز، پولیس یا رینجرز دے اک جوان نوں مارن واسطے پتہ اے کنی قیمت اے؟ تسیں سوچدے آ کہ یار کوئی 10 لکھ، 20 لکھ، 30 لکھ، نہیں۔ پولیس یا رینجرز دے اک جوان نوں مارن دی قیمت جیہڑی اوہ 1 کروڑ روپیہ انعامی رقم دین دا اعلان کیتا گیا اے۔ مینوں ایہہ دسو کہ ایہہ حقوق دی جنگ لڑنی اے یا آپدے ہی محافظاں دا خون ویچنا اے؟ کی آپدے ہی بھراواں دے سراں دی قیمت لائی جاندی اے؟ 1 کروڑ روپے دے انعام دی جیہڑی ایہہ آفر اے، ایہہ ثابت کردی اے کہ ایہہ تحریک نہیں بلکہ ایہہ پیشہ ورانہ دہشت گردی اے۔ راولاکوٹ اور میرپور دے وچ حالات جیہڑے نیں نا، جیہڑیاں گلاں سامنے آندیاں پئیاں نا کہ بھئی حالات کافی خراب نیں، کافی خراب نیں، سچی خراب نیں۔ راولاکوٹ دے وچ اور میرپور دے وچ حالات جیہڑے نیں انتہائی کشیدہ نیں۔ کالعدم کمیٹی دے لانگ مارچ دے موقع دے اتے شدید جھڑپاں وی دیکھن نوں ملیاں نیں اور ایہناں جھڑپاں دے کر کے رینجرز دا اک اہلکار شہید ہو گیا۔ ترجمان آزاد کشمیر پولیس نے رینجرز اہلکار دی شہادت دی تصدیق کر دتی اے اور پولیس دے پنج اہلکار جیہڑے نیں اوہ وی کافی زخمی دسے جا رہے نیں، جنہاں دا علاج ہسپتال دے وچ چلدا پیا۔ زخمیاں دے وچ اک پولیس دا جیہڑا سپاہی اے اوہ وی شامل اے، جس دی حالت کافی تشویشناک دسی جا رہی اے۔ دوجے پاسے جیہڑی کالعدم کمیٹی اے اوہ وی دعویٰ کردی پئی اے کہ فائرنگ دے کر کے اوہناں دے جیہڑے نیں اوہ 14 کارکن مارے گئے نیں۔ لیکن جناب والا، حقیقت ایہہ اے کہ ایہہ شرپسند عناصر معصوم بچیاں نوں اور خواتین نوں اپنا جنا اک ہیومن شیلڈ دے طور دے اتے استعمال کردے آ، ڈھال بنا لیندے آ اور فیر اچیاں اچیاں عمارتاں دیاں جیہڑیاں چھتاں ہیگیاں نا، اوہدے اتے بہہ کے تے فورسز نوں نشانہ بناؤندے آ۔ جدوں سیکیورٹی فورسز جواب دیندیاں نیں تاں فیر جیہڑے اوہ معصوم لوکاں نوں اگے کر دیندے آ۔ مطلب ایہہ کڈی وڈی بزدلی اے اور ناانصافی اے کہ آپدے ہی گھر دیاں عورتاں اور بچیاں نوں تسیں، کی کہندے نیں، اپنے آلے دوالے اک ڈھال بنا لو۔ مذہب یا قانون دے وچ ایہہ چیز جائز اے؟ حالات دی سنگینی نوں دیکھدے ہوئے آزاد جموں کشمیر حکومت نے ٹھوس جیہڑا موقف اے اوہ وی اپنا لیا۔ سیکرٹری اطلاعات آزاد کشمیر محمد راشد حنیف دا ایہہ کہنا اے کہ مظاہرین دے وچ اک ایسا فتنۃ الخوارج دے دہشت گرد جیہڑے شامل ہو چکے نیں نا، ایہہ شرپسند ہن پرامن احتجاج کرن والے نہیں رہے، بلکہ مسلح دہشت گرد بن گئے نیں اور ایہناں دے خلاف قانون دے مطابق فیصلہ کن کارروائی کیتی جائے گی۔ وزیر اعظم آزاد کشمیر فیصل ممتاز راٹھور نے سوشل میڈیا دے اتے آپدا بیان جاری کر دتا اے اور آکھیا کہ کالعدم کمیٹی ہن شہریاں دے قتل دی منصوبہ بندی دے اتے عمل کردی پئی اے اور ایہہ سازش کوئی چند دناں دی نہیں ہیگی، کئی ہفتیاں توں تیار کیتی جا رہی سی۔ انتخابات دے دوران مظفرآباد دے ول مارچ کرنا، ایہہ وی اک گہری سازش سی۔ مقصد ایہناں دا ایہہ سی کہ ریاست بھر دے وچ وڈے پیمانے دے اتے بدامنی پھیلائیے، خون ریزی کریے۔ وزیر اعظم نے واضح کیتا اے کہ فورسز دا واحد مقصد، اوہناں نے کہیا اے کہ فورسز جیہڑیاں وی ہوندیاں نیں نا، فورسز دا واحد مقصد ہوندا اے۔ اور اسی طرح فورسز دا واحد مقصد کی اے؟ امن و امان بحال رکھنا اور شہریاں نوں محفوظ بناؤنا۔ فورسز جی جان لا کے چاہندیاں نیں کہ امن قائم ہووے۔ فورسز اپنی جان دے کے وی کہندیاں نیں کہ شہریاں نوں محفوظ بنایا جاوے، اور بناندیاں پئیاں نیں۔ فورسز شہریاں نوں محفوظ بنا رہیاں نیں اوتھے۔ اور اوہناں نے عوام توں وی التجا کیتی اے کہ اوہ ایہناں جیہڑے ایہہ مسلح شرپسند نیں نا، ایہناں توں دور رہن، ایہناں دے بالکل نیڑے نہ لگن، دور دور رہن ایہناں توں، اور ایہناں دیاں گلاں دے وچ نہ آن، ایہناں دیاں سازشاں دا حصہ نہ بنن۔ وفاقی حکومت نے وی اس ساری صورتحال دے اتے سخت تشویش دا اظہار کیتا اے اور ریاست دا ساتھ دین دا وی اوہناں نے عزم کیتا اے۔ وزیر اعظم دے مشیر رانا ثناء اللہ نے آکھیا اے کہ آزاد کشمیر دے وچ ایہہ جو لوکی احتجاج کردے پئے نیں نا، ایہناں دے کولے بڑا اسلحہ موجود ہیگا اور ایہناں دا کوئی سیاسی مطالبہ نہیں ہیگا۔ ایہہ ایہناں دیاں تنظیمی جیہڑے لوک نیں نا، اوہناں دے ماضی دے وچ مختلف مقاصد ہیگے سی، اوہناں نوں استعمال کیتا جا رہیا اور ہن اوہ خود ریاست دے گل جیہڑا نا اوہ پیندے پئے نیں۔ رانا ثناء اللہ نے آکھیا کہ مظاہرین معصوم لوکاں نوں ڈھال بنا کے خطرناک کھیڈ کھیڈنا چاہندے آ اور کھیڈ کھیڈدے پئے آ اور قانون نافذ کرن والے اداریاں نے جو ایکشن لیا اے، اس توں علاوہ کوئی دوجا راستہ ہیگا ای نہیں سی۔ ریاست نوں فیر قانون نافذ کرن والے جیہڑے ادارے نیں، اوہناں نوں ایہی راہ سی اوہناں دے کولے، اوہناں نے لے لیا اوہ راہ۔ وفاقی وزیر اطلاعات عطا تارڑ نے پریس کانفرنس کردے ہوئے آکھیا کہ حکومت پاکستان جیہڑی اے، اوہ بالکل موڈھے نال موڈھا جوڑ کے کشمیریاں دے نال ہی کھڑی اے اور کشمیر جیہڑا کاز اے، اوہنوں اسیں نقصان نہیں پہنچن دینا۔ اوہناں نے کہیا بئی اینا جیہا وی نقصان نہیں پہنچن دینا، نہ اسیں پہنچن دیواں گے، نہ کوئی پہنچا سکدا اے اور کسے دی وی دھونس، دھمکی اور تشدد دے زور دے اتے کوئی وی ایتھے آپدی مرضی مسلط نہیں کرے گا اور نہ کرن دیواں گے۔ وزیر مملکت برائے داخلہ طلال چوہدری، اوہناں نے آکھیا اے کہ جی ایہہ حقوق دواؤن دی نہیں، ایہہ تاں بلکہ حقوق کھوہن دی تحریک اے اور ایہدے اتے، اس پرتشدد تحریک دے پچھے ملکی اور غیر ملکی عناصر جیہڑے نیں کافی متحرک نیں۔ عوامی احتجاج دے وچ کدی اس طرح جیہڑے امریکی جیہڑے ہتھیار ہوندے نیں اوہ اور سنائپرز استعمال نہیں ہوندے اور نہ ہوئے اے۔ سوشل میڈیا دے دور دے وچ جھوٹیاں خبراں اور گمراہ کن پروپیگنڈا ایہہ تیزی نال ودھدا جا رہیا اور پھیلدا جا رہیا۔ آزاد کشمیر پولیس نے شہریاں نوں خبردار کیتا اے کہ اوہ آپدے بے بنیاد اور اشتعال انگیز جیہڑیاں خبراں نیں نا، ایہناں دے اتے اپنے کن نہ دھرے، صرف اور صرف ساڈے ول کن دھرے، یعنی مصدقہ اور مستند ذرائع توں موصول ہون والی جیہڑی معلومات نیں نا، اوہدے اتے یقین کرن۔ اج کشمیری عوام نوں ایہہ سوچنا ہوئے گا کہ اوہناں دا اصل جیہڑا خیر خواہ اے، اوہ کون اے؟ اوہ جو کہ ریاست دے وچ امن چاہندے اے اور ترقی دی راہ دے اتے چلدے پئے اے، یا اوہ جو باہر دے ملکاں دے وچ بہہ کے، سنائپر بلا کے آپدے ہی جواناں دے اتے گولیاں برساؤندے پئے اے؟ 1 کروڑ روپے دا انعام رکھ کے شہادتاں منگن آلے کدی عوام دے ہمدرد نہیں ہو سکدے۔ ایہہ آپدے ہی شہداء دے جیہڑے بیانیے نیں نا، اوہناں نوں نفی کردے نیں۔ ایہہ کشمیریاں دے، کشمیر دے وارث نہیں ہو سکدے۔ آخر ایہہ صورتحال جیہڑی اے، اوہ ایتھے تک پہنچی کداں؟ کی مذاکرات دی گنجائش جیہڑی اے، اوہ ختم ہو گئی اے؟ کوئی راہ ہی نہیں بچیا؟ کی سیاسی قیادت جیہڑی اے، اوہ آپدا کردار ادا کردی پئی اے؟ اور سب توں ودھ کے جیہڑا سوال ہیگا کہ عام شہری جیہڑا اوہ کتھے جائے؟ ہن سوال ایہہ اے کہ آزاد کشمیر دی موجودہ صورتحال دا اثر ایہہ پتہ نہیں کتھے تک جائے گا، کہ ایہہ صرف چند شہراں تک ہی رہوے گا یا ایہدے سیاسی اثرات مزید ہور وی آسے پاسے محسوس کیتے جا سکدے اے؟ کی صرف تہانوں کی لگدا کہ ایہہ سیاسی احتجاج اے یا حالات ہجے وی کسے ہور پاسے جا سکدے نیں؟ نظراں جیہڑیاں نیں اوہ ہجے وی تحقیقات دے اتے نیں کہ گرفتار افراد دے خلاف کیہڑے جیہڑے ثبوت نیں اوہ سامنے آندے اے، فائرنگ کنے کیتی اے اور کیوں کیتی اے، اسلحہ کتھوں آیا، کاہدے واسطے آیا، کیوں آیا اور کیویں پہنچیا اے ایتھے، کنے لوک جیہڑے نیں جاں بحق ہوئے نیں، کنے زخمی ہوئے نیں۔ کیونکہ سوشل میڈیا دے دور دے وچ جیہڑا نا اوہ خبراں ایس قدر آ رہیاں نیں اور فیر دوسرا تہانوں پتہ اے کہ آرٹیفیشل انٹیلیجنس وی ہیگی اے، ایسی ایسی ویڈیوز اور پکچرز آندیاں کہ بندہ کہندا اے کہ یار ایہہ اصلی اے کہ نقلی اے۔ اور فیر ایداں کر کے بہت سارے جیہڑے لوک نیں اوہناں دے دماغ دے وچ بہت سارے جیہڑے سوالات نیں اوہ پیدا ہوندے آ، جنہاں دا جواب تلاش کرنا بڑا مشکل جیہا ہو جاندا اے۔ لیکن فی الحال دی جیہڑی صورتحال اے کہ آزاد کشمیر دے حالات بہتر نہیں ہیگے اور اللہ کرے کہ آزاد کشمیر دے وچ جیہڑا نا اوہ حالات روٹین دے اتے آن، معمول دے اتے آن۔ اسے امید دے نال اک بریک لینے آں، بریک توں بعد گل بات جاری اے۔ Welcome back ناظرین، اور پروگرام دے اس حصے دے وچ ہن کی کہہ سکدے آں کہ اوہ چار دن کی چاندنی پھر کالی رات۔ مطلب 4 دن دی جیہڑی عارضی جنگ بندی ہوئی سی، دل نوں ماڑا جیہا سکون ہویا سی، سکھ دا ساہ آیا سی، لیکن اوہ ساہ جیہڑا ہیگا سی اوہدی لڑی ٹٹ گئی اے، کیونکہ 4 دن دی عارضی جنگ بندی اوہ وی ٹٹ گئی اے۔ امریکہ اور ایران دے درمیان اک واری دوبارہ حملے شروع کیتے جا رہے نیں۔ مشرق وسطیٰ دے وچ جیہڑا بارود اے اوہ اک واری فیر پھیلدا پیا۔ امریکہ اور ایران دے درمیان جنگ دا نواں موڑ جیہڑا ہیگا اے، اوہ سامنے آ گیا۔ اردن دیاں فضاواں دے وچ شدید جیہڑے دھماکے نیں، اوہ وی سنائی دیندے پئے نیں۔ ایران دے ولوں اردن دے وچ امریکی جیہڑا فوجی اڈا سی اور جیہڑے اوہناں نوں نشانہ بنایا گیا۔ امریکی سینٹ کام دے مطابق امریکی فوجی اڈے دے اتے ایران دے ولوں بیلسٹک میزائل اوہ سٹے گئے نیں، جتھے دا جیہڑا ہیگا دفاعی نظام اوہنے میزائلاں نوں روک دتا۔ امریکی فورسز اوہ وی کافی ہائی الرٹ نیں اور صرف ایتھے ہی نہیں گل مکدی ہیگی۔ پاسداران انقلاب نے آبنائے ہرمز دے وچ تن آئل ٹینکرز نوں وی روک لیا اے کہ ایتھے رک جاؤ، اگے نہیں جانا۔ ایرانی حکام دا ایہہ کہنا اے کہ ٹینکرز نے جیہڑا وارننگ دتی سی نا اوہناں نوں، تے اوہناں نے نظر انداز کر دتی، منی نہیں ہیگی۔ حالانکہ اسیں کہیا سی کہ بھئی اگے نہ آنا، لیکن اوہ آئے اور فیر اسیں ایہہ کیتا۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے ایران نوں دھمکی دتی اے کہ اگر، میری سن لے گل، اگر ایہہ معاہدہ نہ ہویا تاں نتائج بڑے خطرناک ہون گے۔ ویسے بندہ پچھے کہ یار، جنی دفعہ توں کہہ چکیا نا، توں کر ای لے ہن۔ ایران دی اوہ صورتحال بنی پئی اے کہ بھئی ایران کہندا، چنگا ٹھیک اے، اسیں نہیں کرنا معاہدہ، توں کر لے جیہڑا کجھ کرنا اے۔ بہرحال، اوہناں نے دھمکی ایہہ دتی اے کہ اگر تسیں معاہدہ نہیں کردے تاں ایہدے نتائج بڑے خطرناک ہون گے۔ اور ڈونلڈ ٹرمپ دے مطابق پک ایکس پہاڑی جیہڑی ہیگی اے، جوہری تنصیبات، پل اور دیگر جیہڑا عوامی ڈھانچہ اے، اوہ وی کہندا اے کہ اسیں تباہ کر داں گے، اوہ تباہ کیتا جا سکدا اے۔ اور اوہناں نے ایہہ وی آکھیا اے کہ 2 گھنٹیاں توں وی گھٹ ٹائم دے وچ ایہہ جیہڑے وڈے وڈے جیہڑے پل نیں نا، ایہہ وی تباہ ہو سکدے آ۔ اور جیہڑے تہاڈے پاور پلانٹس نیں، ایہہ تاں اسیں اک دن دے وچ ختم کر دینے، ایہہ وی ختم ہو سکدے آ۔ ایہہ دھمکی خطے نوں شدید نقصان پہنچاندی پئی اے۔ ایہہ ویسے وی دھمکیاں امن دی راہ ہموار نہیں کردیاں۔ کی امریکہ اور ایران دے درمیان مذاکرات دا بوہا کھلا اے یا بند ہو گیا اے؟ لگدا اے جیویں بند جیہا ہو گیا اے۔ کی ہجے وی سفارت کاری دی بجائے صرف اور صرف بارود ای برسے گا؟ تباہی دی جیہڑی ایہہ ہلکی ہلکی آہٹ جیہڑی اے نا، اوہ غور نال سنو کن لا کے تاں سنائی دیندی اے۔ ہن ایہہ جنگ امریکہ اور ایران تک صرف محدود نہیں رہی، بلکہ ایہہ تاں بہت عرصہ پہلے ای ویسے پھیل گئی اے۔ مشرق وسطیٰ دے وچ ایہہ اگ دا پھیلنا جیہڑا نا، اوہ شروع ہو چکیا ہویا۔ سعودی عرب اور یمن دے جیہڑے حوثی جیہڑے نیں ملیشیا دے درمیان باقاعدہ محاذ جیہڑا اوہ کھل گیا اور یمن دے حوثیاں نے بحیرہ احمر دے وچ سعودی آئل ٹینکر NCC غزال دے اتے بیلسٹک میزائل اوہ وی سٹ دتا اے۔ اور حوثی ترجمان دا دعویٰ کی اے؟ اوہناں نے آکھیا کہ جی ٹینکرز نے بحری ناکہ بندی دی خلاف ورزی کیتی سی اور جیہڑی وارننگ دتی گئی سی، اوہنوں وی اوہنے نظر انداز کیتا۔ دوجے پاسے خطے دے وچ توانائی دی حفاظت واسطے سعودی عرب اور امریکہ نے آپس چ ہتھ ملا لیا۔ دوناں نے مل کے عراق دے وچ موجود ایران نواز مسلح گروہاں دے جیہڑے ٹھکانے نیں نا، اوہناں دے اتے جوابی فضائی حملے کیتے نیں۔ جیہڑا ایہہ لڑائی جھگڑا یا ایہہ تصادم اے نا، ایہہ صرف اور صرف سمندر تک نہیں رہیا ہن۔ ایہہ سمندر توں نکل کے زمین تک پہنچ گیا اور زمین دے اتے پھیلدا پیا۔ آخرکار مطلب ایہہ کہہ سکدے کہ جیہدا ڈر سی اوہ ہوندا پیا۔ سعودی وزارت دفاع دے مطابق ایہہ کارروائی ڈرون حملیاں دے جواب دے وچ کیتی گئی اے اور ایران نواز گروہاں نے سعودی جیہڑے تیل تنصیبات نیں، اوہناں نوں نشانہ بناؤن دی کوشش وی کیتی اے۔ اس توں پہلے سعودی عرب دے مشرقی علاقے دے وچ تیل تنصیبات دے اتے حملہ ناکام بنایا گیا سی اور عراق دے اتے داغے گئے بہت سارے جیہڑے ڈرون اہداف سی، اوہ وی اوتھے ہدف تک پہنچ کے اوہناں نے سارا کجھ تباہ کیتا اے۔ سعودی رائل جیہڑی فضائیہ اے، اوہنے امریکی فوج دے نال مل کے عراق دے چار علاقیاں دے اتے جیہڑا اے نا، اوہ کارروائی کیتی اے۔ مسلح ملیشیا دے ٹھکانے جیہڑے ہیگے آ یا اسلحہ گودام جیہڑے ہیگے آ اور جیہڑے ایہناں دے لاجسٹک مراکز ہیگے نیں، اوہناں نوں تباہ کیتا گیا۔ سعودی فوج دے ترجمان میجر جنرل ترکی المالکی نے ایہہ چیز آکھی اے کہ ایہہ کارروائی قومی سلامتی یا معاشی مفادات دے تحفظ واسطے جیہڑا نا اوہ کیتی گئی اے۔ سعودی عرب دا جیہڑا موقف اے، اوہ انتہائی واضح اے، جیہدے وچ میجر جنرل ترکی المالکی نے زور دتا اے کہ مملکت آپدی خودمختاری دا دفاع کرن دا پورا پورا حق اور جواز رکھدی اے۔ کسے وی خطرے دا اسیں دیواں گے بھرپور جواب۔ سعودی وزارت خارجہ نے اس گل دی تصدیق کیتی اے کہ عراق دے وچ محدود کارروائی جیہڑی اے، اوہ بین الاقوامی قوانین اور اقوام متحدہ دے چارٹر دے آرٹیکل 51 دے تحت جیہڑا نا اوہ حق دفاع دے مطابق کیتی گئی اے۔ ریاض حکومت جیہڑی اے، اوہنے واضح کیتا اے کہ اوہ خطے دے وچ جیہڑی کشیدگی اے، اوہ نہیں چاہندی۔ اوہ نہیں چاہندے کہ لڑائی جھگڑا ہووے، لیکن اگر سلامتی اور قومی مفادات نوں خطرہ آ جاوے یا اوہنوں خطرہ لاحق ہو جاوے، تاں چپ وی تسیں نہیں بہہ سکدے، نہ چپ بیٹھیا جا سکدا اے۔ ایہہ بیان جیہڑا اے، اوہ عالمی طاقتاں واسطے اک پیغام وی اے کہ خطے دیاں جیہڑیاں وڈیاں وڈیاں طاقتاں نیں نا، ہن اوہ سمجھ لو کہ براہ راست آمنے سامنے آندیاں پئیاں نیں۔ امریکی سینٹرل کمانڈ نے ایہہ چیز دا دعویٰ کیتا اے کہ ایرانی پراکسیز دے ولوں جیہڑے حملے نیں، اوہ پاسداران انقلاب دی ہدایات دے بالکل عین مطابق کیتے جا رہے نیں۔ سینٹ کام دے مطابق گزشتہ جیہڑے تقریباً پچھلے کوئی 72 گھنٹے نیں، اوہناں دے دوران عراق توں 30 توں زیادہ جیہڑے ڈرون نیں، اوہ سٹے گئے سی۔ ایہہ گروہ جیہڑا ہیگا، اوہ امریکی فورسز اور سعودی توانائی ڈھانچے دے اتے مزید حملیاں دی تیاری وی کردا پیا سی۔ بروقت مشترکہ کارروائی توں ایہناں دے لاجسٹکس، ہتھیاراں دے جیہڑے ٹھکانے نیں، اوہ تباہ کر دتے گئے نیں۔ اچھا، اس توں ایہہ چیز ظاہر ہوندی اے کہ مشرق وسطیٰ دی جیہڑی لڑائی اے نا، اوہدیاں جیہڑیاں خفیہ ڈوریاں نیں نا، اوہ تہران توں جیہڑیاں نا اوہ ہلائیاں جا رہیاں نیں۔ امریکی فوج دا ایہہ کہنا ہے کہ اوہ آپدے اتحاد اور اثاثیاں دا دفاع کرن واسطے مکمل طور دے اتے تیار ہے۔ لیکن سوال ایہہ ہے کہ کی ڈرون اور میزائل حملیاں دا ایہہ سلسلہ ایہہ ایداں ہی چلدا رہے گا؟ مشرق وسطیٰ دا ایہہ شدید جیہڑا تنازعہ ہے، ہن اک بھیانک عالمی جیہڑا معاشی بحران ہیگا، اوہدی شکل اختیار کردا پیا، بلکہ نظر تاں آ رہیا ہے، بڑی بھیانک شکل اختیار ہوندی پئی ہے۔ خلیج اور سمندری راستیاں دی ناکہ بندی دے اتے دنیا بھر دے جیہڑے خام تیل دیاں قیمتاں نیں، اوہ تہانوں پتہ ہی ہے کہ جدوں دی ایہہ کشیدگی چلدی پئی ہے، تیل کدی تانہہ چلا جاندا ہے، کدی ٹھانہہ آ جاندا ہے۔ قیمتاں یکدم ہی تانہہ چلیاں جاندیاں نیں اور جیہڑی عالمی سپلائی چین ہے، اوہ متاثر ہوندی ہے۔ ایشیا، یورپ اور جیہڑا امریکہ ہے، ایہدے وچ وی جیہڑا مہنگائی دا طوفان ہے، اوہ وی آ سکدا ہے۔ عام شہری دی زندگی معاشی طور دے اتے شدید متاثر ہوئے گی۔ اگر دنیا دیاں وڈیاں وڈیاں طاقتاں نے فوری طور دے اتے کوئی سفارتی مداخلت نہ کیتی، پاکستان تاں خیر کردا ہے، پاکستان تاں ہجے وی کوشش کردا پیا، لیکن اگر ہور وی وڈیاں طاقتاں نے فوری طور دے اتے سفارتی مداخلت نہ کیتی تاں جیہڑی ایہہ علاقائی جنگ ہے نا، جیہڑی سمندر توں نکل کے زمین تک پہنچ گئی ہے، ایہہ ہولی ہولی سمجھ لو کہ تیسری عالمی جنگ بن سکدی ہے۔ پتہ نہیں ایہہ جنگ رکدی ہے یا نہیں رکدی، ایہہ سوال تاں ہر کسے دے دماغ دے وچ ہیگا۔ کی ایہہ خطہ مکمل طور دے اتے تباہی ول جاندا پیا؟ دنیا جیہڑی ہے اوہ اس تباہی نوں برداشت کر سکدی ہے؟ جیہڑے ایہدے معاشی اثرات ہونے نیں، کی اوہ برداشت کر سکدی ہے؟ کی اینی سکت ایہدے وچ موجود ہیگی ہے یا ایہدے اتے ہجے وی بہت سارے ممالک دا گھٹاں وٹ کے بیٹھنا ضروری ہے؟ اک پاسے امریکہ دیاں دھمکیاں ہیگیاں نیں، دوجے پاسے ایران دے میزائل ہیگے نیں، تیجے پاسے سعودی عرب ہے، حوثیاں دی جنگ ہے، چوتھے پاسے عراق ہے جیہڑا کہ میدان جنگ جیہڑا اوہ بندا جا رہیا ہے۔ ہر نواں دن، ہر اک نواں محاذ اک نواں ہی کٹا کھولدا جا رہیا ہے۔ عالمی برادری دیاں نظراں ہجے وی اسے خطے دے اتے نیں کہ شاید اس خطے دے وچ سکون ہوئے گا تے آسے پاسے سکون ہوئے گا۔ تیل دیاں جیہڑیاں عالمی منڈیاں نیں، اوہ ہر ویلے اوہناں دا ساہ اتے تھلے ہوندا رہندا ہے۔ آبنائے ہرمز جو کہ دنیا دی ترسیل، جیہڑا تیل رسد کرن دی جیہڑی شاہ رگ ہے، اوہ ہن خطرے دے وچ ہے۔ اور اگر ایہہ وی راستہ بند ہوندا ہے تاں ایہدے اثرات صرف اور صرف ایہناں دو ملکاں دے اتے نہیں پیندے، صرف مشرق وسطیٰ تک محدود نہیں رہندے، بلکہ پوری دنیا دی جیہڑی معیشت ہے اوہ آبویسلی متاثر ہوندی ہے۔ عام شہری اس جنگ دے کر کے جیہڑا نا اوہ بہت وڈی قیمت دیندا پیا۔ اردن دے آسماناں دے اتے جیہڑا نا اوہ دھماکے ہوندے پئے اے، عراق دے شہراں دے وچ جیہڑا نا اوہ فضائی حملے ہوندے پئے اے، بحیرہ احمر دے وچ ٹینکرز دے اتے حملے ہوندے پئے اے۔ مطلب ہر پاسے جیہڑا نا اوہ ہر دن اک نواں خوف جیہڑا ملدا ہے، ہر پاسے اک غیر یقینی دی صورتحال ہے۔ ماہرین خبردار وی کردے پئے اے کہ اوہناں دے مطابق ایہہ چیز ہے کہ اگر ایہہ کشیدگی ودھدی رہی نا تاں فیر سمجھ لو کہ ایہہ جیہڑی جنگ ہے جیہنوں روکنا چاہ رہے آں نا، فیر ایہہ جنگ نہیں رہے گی، ایہہ پتہ نہیں کی بن جائے گا۔ فیر ایہہ اک وسیع تر جیہڑا عالمی تصادم ہے نا، اوہ بن سکدا ہے۔ ایہہ خدشہ محض صرف گلاں باتاں تک محدود نہیں ہے۔ تہاڈے سامنے ہے کہ جو میں اس سیگمنٹ دے آغاز دے وچ آکھیا ہے کہ بھئی اک پاسے امریکہ کہندا کہ بھئی ہم معاہدہ بھی کرنا چاہتے ہیں اور نالوں نال کہندا دھمکی بھی دے دیندا ہے کہ اگر یہ نہ کیا تو میں یہ کر دوں گا۔ ہن کیہڑا بندہ جیہڑا دھمکی برداشت کر کے تے آرام سکون نال بیٹھا رہے گا؟ ظاہری گل ہے، اگر تسی کسے عام انسان نوں کوئی گل کر دو گے نا، تے اوہ وی اگوں تہانوں دو سناوے گا۔ تے اوہ فیر اک تاریخ رکھن والا اک ملک ہے، اوہ کداں برداشت کر سکدا ہے؟ کنا کچھ اوہدے نال ہو گیا، اوہدی قوم جیہڑی ہے متحد ہو گئی ہے، اوہ اینا کچھ کھو چکے آ اپنا، فیر وی اوہناں نوں دھمکیاں۔ یا تاں فیر بندہ دھمکیاں دے لوے یا فیر اپنا جیہڑا نا مذاکرات کر لوے۔ ایہہ عجیب و غریب جیہڑے حقائق نیں سامنے آندے پئے، جو کہ مزید کوئی تشویشناک صورتحال پیدا کر سکدے آ۔ اور دنیا اس ویلے انتہائی جیہڑا نا اوہ اک نازک جیہڑی گھڑی ہے نا، اوہدے اتے ہے۔ سفارتکاری دا دروازہ جیہڑا ہے نا، اوہ تاں شکر ہے کہ ہجے مکمل طور تے بند نہیں ہویا، مطلب بند ہویا پیا، مگر ماڑی جیہی جھریڑ اوہدے وچ ہیگی ہے کہ مکمل طور تے لاک نہیں لگیا ہیگا۔ وقت جیہڑا اوہ تیزی نال ہتھوں نکلدا پیا۔ ہر لنگھدا ہویا دن امن دے امکانات نوں کمزور کردا پیا۔ ایہہ صرف مشرق وسطیٰ دی جنگ نہیں ہیگی، ایہہ پوری انسانیت دے امن دا امتحان وی ہے۔ اگر تسی دیکھو تاں پوری دنیا دے اتے کوئی نہ کوئی جیہڑیاں جھڑپاں نیں نا، ایس ویلے وی چلدیاں، مشرق وسطیٰ وچ چلدیاں پئیاں نیں، فلسطین والا تسی ایریا دیکھ لو، اوتھے چلدیاں پئیاں نیں۔ مطلب کتے وی دیکھ لو تسی، یوکرین والا مسئلہ الگ چلدا پیا۔ ہر پاسے جیہڑی دنیا ہے نا، اوہدے اتے کشیدگی ہجے تک چلدی پئی ہے۔ لیکن اس ساری کشیدگی نوں مذاکرات دے ذریعے حل کیتا جا سکدا ہے۔ اور دیکھنا ایہہ ہے کہ عالمی طاقتاں مذاکرات دی ٹیبل دے اتے کی واپس دوبارہ آندیاں یا نہیں آندیاں۔ جیہڑے حالات نظر آ رہے نیں تاں ایہہ ہی نیں کہ اگ ہر پاسے پھیلدی پئی ہے۔ ہر نواں دن جیہڑا اوہ نویں خبر سنا دیندا ہے۔ ہجے تہانوں میں پچھلے پروگرام چ دسیا سی کہ بھئی شکر ہے کہ جیہڑا نا اوہ جنگ تھوڑی دیر واسطے رک گئی ہے، لیکن اج میں خبر ایہہ بریک کر رہی ہاں کہ نہیں، دوبارہ شروع ہو گئی ہے۔ مطلب امریکہ اور ایران ایس ویلے اک دوجے دے اتے جیہڑا اعتماد ہے نا، اوہدا بڑا فقدان ہے۔ اعتماد نہیں ہو رہیا، بھروسہ نہیں ہو رہیا۔ اور بھروسہ کیوں نہیں ہو رہیا؟ کیونکہ جیہڑی ایہہ لفظی گولہ باری ہے نا، ایہہ وی نہیں بند ہوندی پئی۔ کیونکہ میزائل تاں فیر وی رک گئے سی کجھ ٹائم واسطے، لیکن لفظی گولہ باری اوہ مسلسل جاری رہی۔ تے اس لفظی گولہ باری نوں بند کر کے کوئی اچھی اور امن دی اگر گفتگو کیتی جاوے، تاں میرے خیال چ دونوں فریقین جیہڑے نیں، اوہ ٹیبل دے اتے آ کے بہہ کے گل بات کر سکدے اور کسے اک چیز دے اتے متفق وی ہو سکدے آ، جو کہ ہونا وی چاہیدا ہے۔ بہرحال، اک بریک لیندے آں، بریک توں بعد گل بات جاری ہے۔ Welcome back ناظرین، اور پروگرام دے اس حصے دے وچ آپاں ایسے گل بات نوں اگے ودھاندے آں کہ مشرق وسطیٰ تے جیہڑی صورتحال چلدی پئی ہے، کیونکہ اک پاسے جیہڑا زمینی جنگ دا جیہڑا دائرہ کار آ، اوہ مزید پھیلدا پیا ہے کہ جنگ مزید زمین دے اتے پھیلدی پئی ہے اور جیہڑی فوجی جیہڑی کشیدگی ہے، اوہ اک واری فیر ودھدی پئی ہے۔ تاں دوجے پاسے جیہڑیاں سمندر دیاں لہراں نیں، اوہناں دے وچ وی آگ جیہڑی ہیگی اوہ لگی ہوئی ہے اور بھڑکدی پئی ہے اور خون دا جیہڑا کھیڈ ہے اوہ وی جاری ہے۔ اور خاص کر کے آبنائے ہرمز دا جیہڑا محاذ ہے نا، اوہ شدید ترین کشیدگی دا مرکز بن چکیا ہے۔ اور تہانوں تاں ایہہ پتہ ہی ہے کہ پچھلے کجھ مہینیاں توں اصل رولا ہی جیہڑا ہے نا، اوہ آبنائے ہرمز دا بنیا ہویا ہے۔ دنیا دی اس سب توں وڈی جیہڑی اہم ترین بحری گزرگاہ ہیگی ہے، اوہدے اتے امریکہ اور ایران بالکل اک دوجے دے سامنے کھڑے نیں اور اس خطرناک محاذ آرائی دے کر کے عالمی معیشت جیہڑی ہے ساہواں روک کے کھڑی ہے۔ خلیج فارس توں تیل دی فراہمی جیہڑی ہے اوہ معطل ہون دا جیہڑا خوف ہے کہ ہائے کہیں تیل آئے گا اج کہ نہیں آئے گا، اوہ دن بہ دن ودھدا جا رہیا ہے۔ اور اس طرح دے نازک موڑ دے اتے اک ہور اک اہم وڈی ڈویلپمنٹ جیہڑی ہے اوہ ہوئی ہے۔ عمان نے اس کشیدگی نوں گھٹ کرن واسطے اک جامع منصوبہ پیش کیتا ہے۔ اچھا، عمان نے ایہہ سفارتی پیش رفت دنیا نوں آکھیا کہ جی ایہہ اک تباہ کن جنگ توں بچاؤن واسطے اک کوشش جیہڑی اوہ کیتی ہے اور ایہہ کوشش سمجھی جا رہی ہے۔ لیکن کی ایہہ فارمولا امریکہ اور ایران دی سخت ضد دے سامنے کوئی ہلکا پھلکا کم کر سکے گا یا نہیں؟ کی سفارتکاری اس واری جیہڑا جنگ دا جنون ہے اوہنوں شکست دے گی یا نہیں؟ ایہہ اوہ سوالات نیں جو تقریباً ہر بندے دے ذہن دے وچ موجود نیں۔ اچھا، عمان نے ایران نوں آبنائے ہرمز دے انتظام توں متعلق اک اہم تجویز بھیجی ہے۔ اس عمانی تجویز نوں خطے دے تمام اہم خلیجی ممالک دی مکمل حمایت وی حاصل ہو گئی ہے۔ عمان دے اس نویں منصوبے دی سب توں وڈی اور نمایاں خصوصیت پتہ کی ہے؟ اوہ ایہہ ہے کہ ایہدے وچ آبنائے ہرمز دے استعمال دے اتے رضاکارانہ فیس دی جیہڑی وصولی دی تجویز ہے نا، اوہ شامل کیتی گئی ہے۔ ہن ایہہ کی چیز ہے، میں دسدی ہاں۔ اوہدے وچ ایہہ ہے، یعنی ایتھوں لنگھن آلے تجارتی جہازاں دے اتے کوئی زبردستی یا کوئی لازمی ٹیکس لاگو نہیں کیتا جائے گا۔ رپورٹاں ایہہ دسدیاں نیں کہ اس منصوبے دا بنیادی مقصد جیہڑا ہے اوہ خطے دے وچ تجارتی رکاوٹاں اور خطرات نوں گھٹو گھٹ کرنا جیہڑا نا اوہ شامل ہے۔ منصوبے دا اک اہم ترین ہدف ایہہ وی ہے، اس چیز نوں یقینی بنانا ہے کہ ایران اس حساس بحری گزرگاہ دے اتے آپدا یکطرفہ اور مکمل کنٹرول قائم نہیں کر سکے گا، نہ کر سکے۔ اچھا، سلطنت عمان اور دیگر خلیجی جیہڑے ممالک نیں، اوہناں دا ایہہ مننا ہے کہ اگر ایران دا یکطرفہ قبضہ نہ ہویا تاں خطے دے وچ پائیدار استحکام جیہڑا نا اوہ مطلب لے کے آ سکدے آ، کیونکہ آبنائے ہرمز، ایران کہندا ہے کہ جی ایہدے اتے میرا مکمل کنٹرول ہے۔ ہن عمان کہندا ہے کہ آپاں دوویں کنٹرول سنبھالدے ہاں، اور خطہ ایہہ کہندا ہے کہ اگر ایداں ہو جاوے تاں فیر جیہڑا ہے نا اوہ خطے دے وچ مزید استحکام آئے گا۔ اچھا، اس طرح تمام تر عالمی جیہڑی تجارتی جیہڑے جہاز نیں، اوہ بغیر کسے خوف توں آپدا سفر وی جاری رکھ سکن گے۔ عمان دی طرفوں پیش کیتے گئے اس نویں انتظامی ماڈل نوں ایشیا دی جیہڑی مشہور و معروف آبنائے ملاکا ہیگی ہے، اوہدے نظام دے نال ملا کے دیکھیا جا رہیا ہے۔ سمندری تاریخ دے وچ اس قسم دے انتظامی ماڈل جیہڑے نیں، اوہ پہلے وی کافی کامیاب ہو چکے نیں۔ اگر آپاں آبنائے ملاکا دی مثال لئیے تاں اوتھے ملائیشیا، انڈونیشیا اور سنگاپور ملا کے مشترکہ نظام چلاندے پئے آ۔ اچھا، ایہہ تنوں ممالک جیہڑے نیں، ایہہ اوتھوں لنگھن آلے جہازاں دے اتے کسے وی قسم دا جیہڑا جبری ٹیکس ہے نا، اوہ لین دی بجائے صرف اور صرف رضاکارانہ طور دے اتے تعاون حاصل کردے آ۔ اور ایہدے نال حاصل ہون والی رقم نوں بحری راہواں دے اتے بڑی حفاظت نال اوہنوں بہتر بناؤن واسطے خرچ کیتا جاندا ہے۔ سمندری ماحول نوں آلودگی توں پاک رکھن واسطے جیہڑا نا اوہ کم کیتے جاندے ہے اور ہنگامی حالات دے وچ ریسکیو دی اعلیٰ سہولیات وی فراہم کیتیاں جاندیاں نیں۔ اک مغربی سفارتکار نے عمانی منصوبے نوں ہوائی سفر واسطے دتے جان والے جیہڑے رضاکارانہ کاربن ٹیکس تے اوہدے برابر ایہنوں قرار دتا ہے، جیہدے وچ ہوائی جہاز دے مسافر آپدی خوشی دے نال ماحول دی بہتری واسطے کوئی اضافی رقم جیہڑی نا اوہ ادا کردے آ، کہ یعنی اسیں چاہنے آں کہ بھئی ایتھے the environment ہور اچھا ہووے۔ اچھا، ایہی بالکل نواں اصول جیہڑا ہے اوہ ہن آبنائے ہرمز دے اتے لاگو کرن دی تجویز دتی گئی ہے۔ اور عالمی خبر رساں جیہڑا ادارہ رائٹرز ہے، اوہدے ولوں اک مؤثر رپورٹ نے اس تمام تر معاملے دی جیہڑی تفصیلات نیں، اوہناں دا وی انکشاف کیتا ہے۔ اوہناں دے مطابق عمانی منصوبے دا اصل مقصد عالمی تجارت دا تحفظ ہے کہ کجھ وی ہووے اگر خطے دے وچ، تاں ایہہ گزرگاہ جیہڑی ہے نا، اوہ محفوظ رہنی چاہیدی ہے۔ خلیجی ممالک ایہہ چاہندے آ کہ آئل ٹینکرز دی آمد و رفت جیہڑی ہے نا، اوہدے وچ جیہڑیاں رکاوٹاں آندیاں نیں، اوہ نہیں ہونیاں چاہیدیاں، اوہ ختم ہو جان۔ اچھا، دوجے پاسے جیہڑے ایرانی ذرائع نیں، اوہناں نے وی رائٹرز نال گل بات کردے ہوئے ایہہ جیہڑے حقائق نیں، اوہ ظاہر کیتے آ۔ ایرانی ذرائع دا کہنا ہے کہ تہران نوں عمان دی جیہڑی ایہہ تجویز ہے، ایہہ ملی ہے، لیکن ایرانی حکومت نے ہجے تک اس عمانی جیہڑی تجویز ملی ہے، اوہدا کوئی حتمی طور تے جواب نہیں دتا یا اوہنوں دلوں تسلیم نہیں کیتا کہ ہاں جی، عمان نے ہمیں بول دیا ہے تو ہم نے مان لیا ہے۔ اوہنے آکھیا ہجے اسیں منیا نہیں ہیگا۔ ماہرین دا خیال ہے کہ تہران اور واشنگٹن دے درمیان جاری جنگی تناؤ نوں گھٹ کرن واسطے ایہہ جیہڑی تجویز ہے، ایہہ کافی بہتر ثابت ہو سکدی ہے۔ اگر ایران اور امریکہ اس منصوبے نوں تسلیم کر لیندے ہے، تاں خلیج دے وچ بحری تجارت دے اتے جیہڑے چھائے ہوئے جیہڑے کالے بادل نیں نا، اوہ چھٹ جان گے۔ لیکن فیر وی ایہناں ساریاں تمام تر سفارتی کوششاں دے کر کے دوجے پاسے جیہڑا منظرنامہ ہے، اوہ وی انتہائی تشویشناک اور ہولناک ہے۔ ایران اور امریکہ آپدی آپدی ضد تے وی ڈٹے ہوئے نیں۔ ایران نے آبنائے ہرمز دے مشترکہ جیہڑا علاقائی نظام ہے، اوہدے متعلق عمان دی تجویز نوں مسترد کر دتا ہے اور واضح طور تے آکھیا ہے کہ آبنائے ہرمز دے اتے ساڈے علاقے دے وچ ساڈا ہی کنٹرول ہوئے گا اور عمان دے علاقیاں دے وچ اوہدا کنٹرول ہوئے گا۔ اسیں نہ تاں اوہدے کولوں the control لیندے پئے آں، نہ اسیں لواں گے، لیکن جیہڑی ساڈی حدود ہے نا، ایتھے ساڈا کنٹرول ہونا ہے اور علاقیاں دی بنیاد دے اتے ہوئے گا۔ اسیں کسے وی صورت آپدا علاقہ جیہڑا ہیگا ہے نا، بھئی ایہدا کنٹرول اسیں کسے ہور دے ہتھاں وچ دے دئیے، تاں ایہہ نہیں کراں گے۔ اسیں نہ تاں آپدے علاقے the control کسے نوں دیواں گے اور نہ ہی آپدے ملک the control کسے نوں دیواں گے۔ امریکی صدر آپدی ضد دے اتے اڑیا ہویا ہے اور صدر ٹرمپ نے اس تمام جیہڑی صورتحال ہیگی ہے، ایہدے اتے انتہائی سخت اور جارحانہ موقف اپنایا۔ دو ٹوک آکھیا ہے ڈونلڈ ٹرمپ نے، اوہ ایہہ چیز آکھی ہے کہ آبنائے ہرمز توں صرف اوہی جہاز لنگھے گا جیہنوں امریکہ اجازت دے گا۔ امریکی صدر نے ایران نوں براہ راست جیہڑا نا اوہ شدید نتائج بھگتن دی دھمکی وی دتی ہے۔ اک غیر ملکی خبر رساں ایجنسی دے مطابق ٹرمپ نے واضح کیتا کہ اگر تہران نے واشنگٹن دے نال معاہدہ نواں نہ کیتا تاں امریکہ سخت ترین اقدامات کرے گا۔ ڈونلڈ ٹرمپ دا ایہہ کہنا ہے کہ امریکی افواج دے کولے ایران دے پاور پلانٹس اور وڈے وڈے پلاں نوں لمحیاں دے وچ تباہ کرن دی مکمل صلاحیت ہیگی ہے۔ اور اوہناں نے آکھیا کہ اگر حالات نے مجبور کیتا تاں امریکہ فیر ایداں ہی کرے گا، فیر کسے دی نہیں سنے گا۔ صدر ٹرمپ نے اس سخت اور جارحانہ جیہڑا ایہنے بیان دتا ہے، اوہدے کر کے جیہڑا خطے دے وچ امیداں لائیاں گئیاں سی امن دیاں، اوہدے اتے پانی پھیر دتا ہے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے ایران دے اہم ترین بنیادی ڈھانچے نوں نشانہ بناؤن دی کھلی کھلی دتی ہے دھمکی اور دعویٰ کیتا ہے کہ اگر ایران نے امریکی شرائط دے اتے معاہدہ نہ کیتا تے تباہی اوہدا مقدر ہوئے گی۔ اور اوہناں دے مطابق ایران دے تمام وڈے اور اہم پل صرف اور صرف 2 گھنٹیاں توں وی گھٹ ٹائم دے وچ بالکل زمین دے اتے ڈگے ہون گے، جدکہ ایران دے تمام بجلی گھر اور پاور پلانٹس دا تاں نام و نشان ہی نہیں ہوئے گا، اوہ تاں اسیں اک دن دے وچ ہی ختم کر دینا ہے۔ امریکی صدر دا ایہہ دو ٹوک لہجہ ایہہ ظاہر کردا ہے کہ واشنگٹن فی الحال کسے وی لچک دا مظاہرہ کرن نوں تیار نہیں ہیگا یا شاید دکھانا نہیں چاہندا ہیگا۔ ڈونلڈ ٹرمپ نے آپدے بیان دے وچ ایتھے تک دعویٰ کر دتا ہے کہ آبنائے ہرمز دے اتے ایران دا کوئی کنٹرول نہیں ہیگا، بلکہ اوتھے صرف اور صرف امریکہ دی مرضی چلے گی۔ امریکہ دنیا نوں ایہہ پیغام دینا چاہندا ہے کہ اوہ خلیج فارس دی فضائی اور بحری جیہڑی حدود ہے نا، اوہدا صرف کلا ہی مالک ہے۔ جو کچھ بھی ہوں صرف میں ہی ہوں، بس میں ہی ہاں ایتھے دا سب دا مائی باپ۔ ڈونلڈ ٹرمپ دے اس طاقتور اور سخت رویے نے عالمی فارمولے دے اتے عمل درآمد جیہڑا ہونا سی نا، اوہدے اتے اک بہت وڈا سوالیہ نشان اور اوہدے واسطے اک امتحان کھڑا کر دتا ہے۔ اور صرف ایہہ نہیں بلکہ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے ایران دے اتے اک ہور الزام وی لا دتا ہے۔ ڈونلڈ ٹرمپ نے ایہہ خدشہ ظاہر کیتا ہے کہ ایران آبنائے ہرمز دے وچ بارودی سرنگاں جیہڑا نا وچھاندا پیا۔ بندہ پچھے کہ وچھاوے نا اوہ یار، تسی کسے ملک نوں ایہہ دھمکی دیندے ہے کہ یار وہ میں یہ کر دوں گا، میں ایک دن کے اندر جو ہے نا وہ آپ کو ملیامیٹ کر دوں گا، میں آپ کے پاور پلانٹس کو بیڑا غرق کر دوں گا، میں زمین بوس کر دوں گا، میں آپ کو پتھر کے زمانے میں بھیج دوں گا، تے اوہ فیر بارودی سرنگاں نہ وچھاوے تے اوتھے تہاڈے واسطے پھل وچھاوے، اوہ کی کرے؟ مطلب اپنے ولوں کہندا ہے کہ جی ہم یہ کر دیں گے، ایران ولوں کہندا ہے کہ جی ایران یہ کر رہا ہے۔ بہرحال اوہناں نے ایہہ وی آکھیا کہ جی ایران جیہڑا بحری گزرگاہواں نیں اوہناں نوں نقصان پہنچا کے دنیا نوں بلیک میل کرنا چاہندا ہے۔ امریکی صدر نے خبردار وی کیتا ہے کہ امریکی فوج اس تمام تر صورتحال دے وچ پوری طرح باخبر وی ہیگی ہے اور ہر ویلے چوکنا وی ہیگی ہے۔ اسی ہر خطرے نال نبڑ لواں گے۔ ایہہ جیہڑیاں سرنگاں وچھائیاں جا رہیاں نیں، اسی ایہدے نال نبڑن دی صلاحیت رکھدے ہاں۔ امریکی سینٹرل کمانڈ نے خلیج دے وچ موجود آپدے تمام جنگی جیہڑے بیڑے نیں اور تباہ کن بحری جہاز نیں، اوہناں نوں کافی ہائی الرٹ کر کے رکھیا ہویا ہے کہ تیار رہو، کسے وی ٹائم کچھ وی ہو سکدا ہے۔ امریکہ دے اس جارحانہ ردعمل نے ایہہ چیز تاں واضح کر دتی ہے کہ خلیج فارس دے نیلے پانیاں دے وچ ذرا جیہی وی جیہڑی بھل ہے نا کسے دی وی، اوہ بہت وڈی کوئی خون ریزی جیہڑی جنگ ہے نا، اوہدی شروعات کر سکدی ہے۔ ایہہ صورتحال کافی نازک جیہڑی ہے نا، اوہ ہوندی جا رہی ہے۔ اور جتھے اک پاسے عمان دی دانشمندانہ سفارتکاری وی ہیگی ہے تے دوجے پاسے امریکہ اور ایران دی سخت انا وی ہیگی ہے۔ عمان دا رضاکارانہ جیہڑا پیس ماڈل ہے، اک بہترین، پرامن اور متوازن راستہ فراہم کردا ہے۔ ایہہ ماڈل عالمی منڈیاں نوں تیل دے بحران، خطرناک معاشی جیہڑا معاشی طور پر جیہڑی سچوئیشن ڈانواڈول ہوئی پئی ہے، اوہدے وچوں باحفاظت نکال وی سکدا ہے۔ لیکن اصل سوال ایہہ ہے کہ کی ایہہ دھمکیاں دے کر کے ایہہ چیزاں بہتر ہو جان گیاں؟ اس ماحول دے وچ تہران اس منصوبے نوں قبول کرے گا یا نہیں کرے گا؟ ایران امریکی دباؤ دے سامنے جھکے گا یا نہیں جھکے گا؟ ایہہ تاں آؤن والا وقت ہی ایہدا جواب دے سکدا ہے۔ فی الحال پروگرام دا وقت ختم ہو گیا، تہاڈے نال ملاقات ہوئے گی اگلے پروگرام دے وچ۔ اودوں لئی اللہ نگہبان۔